دشمن دی طرفوں تے شرک نو مٹانا محمد نے دسیا اور میں کی رب میں اور مصطفیٰ کی دسیا بھوکیاں روٹی آپ ہی کھان والے یتیماں دا والڑا پکڑ والے مصطفیٰ جان بھی رب دینا لان دا حکم دیتا یتانی دے دیتی لانا شہید دے دیتی اور مصطفیٰ دے ڈیوٹی تیری کی لائی ہے بھوکیاں روٹی تے زیان پانی کھلانا پلانا محمد نے دسیا آیا یتیمان دیون تسلی سینے لگانا محمد نے دسیا ریاض لئی ویکتی گل سن لے میری ماں سن لے میرا دیر سن لے اور میرا برادر آخی سن لے اور بزرگوں سن لو مصطفیٰ کی دسیا اور چکلے شراباں جوے چوریوں عقیدہ توحید نال تربیت مصطفیٰ اور چکلے شراباں جوے چوریوں دی بچنا بچانا محمد نے دسیا اور خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا کلمہ شہادت